ماشاءاللہ بہت بڑی گراؤنڈ اے اور نال پرائمری سکول وی اے۔ تے ایہہ اوہ سکول اے جی جتھے الحمدللہ اساں تعلیم حاصل کیتی تے ایتھوں ایس میدان دے وچوں نکل کے جی، اچھی محسوس کر رہے۔ ماشاءاللہ بڑا لمبا چھکا ماریا جناب۔ ایہدے واسطے کوئی سپیشل خوراک ہوندی اے یا تجربے دا ہونا ضروری اے؟ نہیں، ایہہ تجربہ ہی ضروری اے، خوراکاں۔ الحمدللہ دانش بھائی، جوانی چ بڑی کرکٹ کھیڈی اے۔ جدوں اسی تہاڈے ہار ینگ ساں نا، تے اسی کرکٹ دے کنگ ہوندے ہاں، کرکٹ دے بادشاہ ہوندے ہاں، کوئی پرواہ نہیں سی ہوندی۔ تے سارے دیہاڑی جناب ٹیپ بال، ٹینس بال تے ہارڈ بال نوں کرنے ہاں انجوائے۔ ہر سنڈے دے سنڈے ساڈا ہارڈ بال۔ او واٹ! السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک ہو؟ امید کرنا تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک ہاں اور ساڈی اللہ اگے دعا اے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ اسی جی موجود ہاں اپنے پنڈ دے گراؤنڈ دے اندر اور ماشاءاللہ بہت بڑی گراؤنڈ اے اور نال پرائمری سکول وی اے۔ تے ایہہ اوہ سکول اے جی جتھے الحمدللہ اساں تعلیم حاصل کیتی تے ایتھوں ایس میدان دے وچوں نکل کے جیہدے وچ تعلیمی سرگرمیاں اور سپورٹس دی سرگرمیاں دونوں جیہڑیاں سن نا جناب، اوہ ملیاں جلیاں سن تے بڑے ہی خوبصورت لمحات سن، بڑے ہی خوبصورت اوہ وقت سی کہ ہر ویلے جناب سکول دے وچ گہما گہمی ہوندی سی۔ تے اج اسی ایتھے بہہ کے اپنی ویڈیو جیہڑی اے اوہ بنا رہے ہاں۔ تے الحمدللہ جی اج بڑا ہی خوشگوار جیہڑا اوہ موسم بنیا اے اور پورے 16 دناں توں بعد جی اج سورج دیاں کرناں جیہڑیاں نیں نا، اوہ جناب ویکھن نوں نصیب ہوئیاں۔ تے اللہ دی بارگاہ وچ دعا اے کہ اللہ تعالیٰ انج ہی اپنا فضل تے کرم فرمائے تے انج ہی جناب خوبصورت جیہڑے دن نیں اوہ ساڈے واسطے پیدا فرمائے۔ تے میرے نال جناب موجود نیں حافظ صاحب، تے ماشاءاللہ ظہر دی نماز ادا کر کے حافظ صاحب آئے نیں جی، تے ساڈی سڑک والی مسجد دے جیہڑے نیں، ایہہ امام مسجد وی نیں۔ تے ایہناں کول پچھنے آں جی کہ اج سورج لگا، تہانوں کیسا لگ رہیا؟ السلام علیکم حافظ صاحب۔ وعلیکم السلام جناب۔ کی حال اے؟ ٹھیک ہو؟ الحمدللہ رب العالمین۔ حافظ صاحب، اج سورج کافی دناں توں بعد لگا اے۔ الحمدللہ، بڑا خوشگوار موسم اے اج تے بہت مزہ آ رہیا اے اس دھپ دے اندر بہہ کے۔ جی جی۔ سردی نوں اپنے آپ دا سامنا ہو رہیا اے کہ سردی جے لگ رہی ہی ٹھیک اے تے بقایا وی کہ سردی دے نال زکام وی بہت اے، دھپ دی وجہ توں زکام وی بہت ٹھیک ہو رہے نیں اج۔ بالکل انج ای گل اے جی۔ تے ساڈی دعا اے کہ انج سورج دی دھپ لگے تے جیہڑے بیماریاں نیں نا، اوہناں دا خاتمہ ہوئے۔ چھوٹے بچے جیہڑے نیں نمونیا دا شکار نیں، چھوٹے بچے جیہڑے نیں اوہ فلو اور بخار دے وچ مبتلا نیں، تے جیہڑے بڈھے نیں وچارے، اوہ وی وچارے جیہڑے نیں بڑے پریشان نیں۔ تے اللہ دا شکر اے کہ اج سورج لگیا اے تے منہ دے اتے جناب سب دے جیہڑے نیں نا اوہ رونقاں آئیاں، چہرے جیہڑے نیں مہک اٹھے نیں۔ تے اسی نال ہن تہانوں دکھانے آں جی، ساڈی گراؤنڈ دے اندر کھیلن ڈئے نیں بچے، تے اوہناں دی تہانوں گیم وکھانے آں۔ بچیاں نے وی جرسیاں لاہ چھڈیاں نیں تے اوہ وی جناب موسم نوں کر رہے نیں خوب انجوائے۔ تے آؤ جی چلنے آں تے دیکھنے آں بچے کیہڑی گیم کھیڈن ڈئے نیں۔ ایہہ جناب نوجوان لان گیا گیند ڈنڈے دی شاٹ تے ایہہ جناب ہو گیا اک رن، سنگل رن جیہنوں کہندے نیں۔ تے سامنے جیہڑے نیں نا، اوہناں دی ہجے واری آنی اے۔ سامنے دو نوجوان لگے نیں۔ ایہہ جناب گیند آندی ہوئی، ایہہ جی گیند آ گئی اے جی۔ ایہہ بلند و بالا جناب، بہت لمبا چھکا ہو گیا جی، چھکا۔ ویل پلیڈ یار بابر بھائی۔ بابر بھائی، کنی دیر توں گیم کھیلن ڈئے ہو؟ ہو چلے نیں مینوں کوئی 4-5 سال ہو چلے نیں۔ تے کیسا محسوس کردے ہو گیم؟ جی، اچھی محسوس کر رہے۔ ماشاءاللہ، بڑا لمبا چھکا ماریا جناب۔ ایہدے واسطے کوئی سپیشل خوراک ہوندی اے یا تجربے دا ہونا ضروری اے؟ نہیں، ایہہ تجربہ ہی ضروری اے۔ خوراکاں شراکاں ہن صحت تہانوں پتہ اے انسان دی کس طرح دی جا رہی اے۔ جی جی۔ تے اس دے مطابق شاٹ لگے تے فیر اس توں وی زیادہ ہو سکدی اے۔ مخالف ٹیم نے کنے رن بنائے نیں؟ جی، اگے تے اوہناں تن بنایا سی، اسی چار کر کے ون ہو گئے آں۔ ٹھیک اے۔ تے ہن اگوں چار شاٹاں 9 رن ہویا۔ ویری گڈ جی، ویل پلیڈ۔ لؤ جی، دوسری طرف کرکٹ کھیڈی جان ڈئی اے تے ایدھر گیند ڈنڈا جی۔ ایہہ سنگل رن ہو گیا جی۔ لؤ جی، دانش بھائی لگان گے نیں ہن گیند ڈنڈے دی شاٹ تے ویکھنا جی ایہناں دی شاٹ جیہڑی اوہ کیسی ہوندی اے۔ لو جی، دانش بھائی دا ہو گیا جی چوکا، زبردست۔ ہاں جی دانش بھائی، تسی وی اج کھیلن آئے او؟ کھیلدے پئے سی تے سی کہیا اسیں وی ٹرائی کر لئیے۔ اچھا، اچھا، تے کیسا لگا جناب؟ ایہدے نال ایکسرسائز اچھی ہوندی اے؟ میں کہنا جسم کھل گیا، زور مار رہیا تے۔ کیا بات اے، ویل جی ویل۔ اک شاٹ۔ ساڈا وی جی ایہہ کھیل جیہڑا سی نا بڑا پسندیدہ سی تے بڑی ہارڈ بال کھیڈی اے تے ہارڈ بال کھیڈنے آں تے بڑا انجوائے کرنے آں۔ تے ہن چونکہ اوہ صورتحال نہیں رہی، بڑی دیر ہو گئی۔ لگائیے تے پچھنے آں کی محسوس کیتا اے۔ جی الحمدللہ جی۔ میں ویکھیا تسی شاٹ بڑی زبردست کھیلی اے، یا تسی پہلے وی کھیلدے رہے او یا فرسٹ ٹائم اے تہاڈا؟ نہیں، الحمدللہ دانش بھائی، جوانی چ بڑی کرکٹ کھیڈی اے۔ جدوں اسیں تہاڈے ہار ینگ ساں نا، تے اسیں کرکٹ دے کنگ ہوندے ہاں، کرکٹ دے بادشاہ ہوندے ہاں، کوئی پرواہ نہیں سی ہوندی۔ تے ساری دیہاڑی جناب ٹیپ بال، ٹینس بال تے ہارڈ بال نوں کرنے ہاں انجوائے۔ ہر سنڈے دے سنڈے ساڈا ہارڈ بال دا اچھی توں اچھی ٹیم دے نال جیہڑا سی نا، اوہ سامنا ہوندا سی تے بڑا ہی جناب انجوائے کریدا سی۔ تے ہن چونکہ ذمہ داریاں بڑیاں نیں تے کجھ 30 پلس ہو گئے آں تے ظاہر اے ہن اوہ وقت تے نہیں رہیا، ہن بال بچے والے ہو گئے آں تے بچیاں نوں ٹائم دینا، بچیاں واسطے کم کرنا، ہن ایہی جیہڑا نا ساڈی زندگی دا جیہڑا نا اوہ کم رہ گیا۔ سر، تسی تے بہت وڈے کھلاڑی نکلے۔ I salute you. Thank you جناب، بہت شکریہ، بیسٹ آف لک جناب۔ Thank you جناب۔ Thank you جناب، thank you. ایہہ جی زین اظہر صاحب کھیلن لگے نیں تے ویکھنے جی زین اظہر صاحب دی کیسی شاٹ ہوندی اے جی۔ بہت بلند جی، اسماناں نوں چھوہندی ہوئی بال تے سامنے پچھے کیچ پھڑ کے تے جی زین صاحب بالکل باؤنڈری دے قریب توں آؤٹ ہو گئے نیں۔ زین بھائی، کنا سکور ہویا جے؟ ہیں؟ 15 کرنا۔ اوہناں نے کنا کرنا؟ 15۔ تے امید ہے کہ تسی ون کرو گے؟ انشاءاللہ، انشاءاللہ۔ چلو جی، بیسٹ آف لک۔ مخالف ٹیم نے جی سکور کیتا اے 15 تے ایہناں نے کرنا اے 16 سکور۔ تے دیکھنے آں جی کی کردے نیں، قسمت علی لین گئے نیں جی اپنی باری۔ اور پہلے جناب آؤٹ ہو گئے جی، قسمت علی صاحب آؤٹ ہو گئے نیں جی۔ بالکل باؤنڈری دے قریب گئی سی بال تے اوہناں کیچ پھڑ لیا جی۔ راہل صاحب المعروف بھڈا صاحب جناب، ایہہ کرن ڈئے نیں تیاری جناب، تے گیند دا کرن ڈئے نیں دیکھو بیلنس، تے دیکھنے آں جی ایہناں دی کارکردگی کیسی رہندی اے۔ تے ساڈی جناب دعا اے کہ ایہہ ون کرن۔ تے بڑے اچھے پلیئر نیں جی ایس گیم دے۔ قسمت علی وی بڑا اچھا پلیئر سی، لیکن آؤٹ ہو جانا کوئی بڑی گل نہیں جی، بڑے بڑے پلیئر جیہڑے نیں، آؤٹ ہو جاندے نیں تے گیم دا حصہ اے آؤٹ ہونا وی۔ تے دیکھنا جی، پہلاں جی ٹرائیاں لیندیاں ہویاں اگر دو باؤنڈریاں فلش آف لگا دیندے نیں تے ایہہ ہو جاندے نیں جی ون۔ آہ جی، بڑی بلند و بالا بال جیہڑی نا چلی گئی اے تے اک سکور ہو گیا جی۔ کیا بات اے جی، زبردست چھکا جناب، گیند باؤنڈری لائن توں پار ہو گئی اے۔ تے بھڈا صاحب مبارک ہوئے جی، ست سکور تہاڈے ہو گئے نیں۔ تیسری شاٹ اور سنگل رن جی۔ دو شاٹ باقی رہ گئے نیں جی، تن شاٹ، اٹھ سکور۔ اور کیچ چھٹ گیا جی، کیچ چھٹ گیا، اک سکور۔ اک بال تے چاہیدا جی ہن چھ سکور ون کرن واسطے۔ اگر ایہہ ون کر جاندے نیں، ایہہ شاٹ چھکا لگا جاندے تے ایہہ اج ون ہو گئے، نہیں تے دوسری مخالف ٹیم جیہڑی اوہناں ون کر جانا۔ ایہناں نے جی 15 سکور کرنا، مخالف ٹیم نے بنایا اے 14 سکور۔ تے ویکھنے آں جی آخری شاٹ اے تے چھکا چاہیدا اے۔ تے کیہڑی جناب ٹیم جتدی اے۔ اوئے ہوئے ہوئے، بیڈ لک یار، بڑی بلند و بالا شاٹ، لیکن ہار گئے نیں جناب راہل صاحب تے قسمت علی، تے دوسری ٹیم نے کر لیا میچ ون۔ اے بابر بھائی، تہانوں مبارک ہوئے جناب، تساں میچ ون کر لیا۔ جی۔ ماشاءاللہ، بڑے اچھے تساں کیچ پھڑیا وے۔ جی، جی۔ تے اک کیچ تہاڈے کولوں ہو گیا سی لوز، اگر ایہہ چھکا ہو جاندا تاں اوہناں ون کر دینا سی۔ جی، جی، ہاں جی، ہو جانا۔ تے بہت بہت جناب مبارک ہوئے، بڑا مزے دا تہاڈا میچ ہویا۔ Thank you. شکریہ جناب۔ مہربانی۔ بچیاں نوں کر کے دین گے اسیں اوپر ٹیپ، تے ٹیپ دے الحمدللہ شروع توں اسیں بڑے شوقین آں۔ تے ٹیپ کرنا جیہڑا ہے نا، اوہ کوئی بڑا وڈا فن نہیں ہے، لیکن ٹیپ نوں بڑے اچھے طریقے دے نال کرنا وی جیہڑا ہے نا، ایہہ وی بڑی گل ہوندی ہے۔ تے ٹیپ جیہڑی اسیں جناب کر دتی تے ہن ویکھنے جی ایہدے نال بچے کس طرح دے جیہڑے نا اوہ شاٹاں لاندے نیں۔ ایہہ جناب اساں ٹیپ اوپر کر دتی۔ Oh, what a shot, doctor کی! ایہہ تھمبنیل لانا ہوئے گا۔ کی محسوس کر رہے ہو شاٹ؟ زبردست جناب، بڑا ہی مزہ آیا، کمال دی شاٹ ماری۔ تے میرے خیال نال ٹیپ نہیں صحیح ہوئی، ٹیپ صحیح ہوئی ہوندی تے چھکا ہو جانا سی۔ نہیں، بس انج ہی آ، کدی کھیڈیا نہیں ہے، ایہدا تجربہ ہی نہیں۔ چلو جی۔ ساڈی جی اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر ویڈیو لگے اچھی، بچیاں دی گیم لگے چنگی، تے میری ویڈیو نوں اک لائک کر دینا۔ اور جو دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔